جنہاں نو پہچان ہوئی ہے اج انہاں دی مزارات بھی چومیاں جا رہی نے بابا بھلے شاہ یوں فرماتے نے رب رب کر دے بڑھڑے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج پرانا لگیا سجدے کر کرے آرے رب دا تیرے اندر وفدا وچ پرانے اشارے بلے شاہ رب یوں ملدا کیڑا پیر تن پر پتہ چلیا توحید دی سمجھ ادوں آئے گی جدوں کسی مشرک کافر نال نسبت ہو جائے جدوں کسی اللہ دے ولی نال نسبت ہو جائے اللہ فرما رہے ہیں تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے کدی کرنی ہے اللہ تو علاوہ کسی نو سجدہ دوسرا کام جیڑا فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ نال والدین اما نال بھی ابے نال بھی ماں باپ دوواں نال اچھا سلوک کرنا ہے یہ اچھا سلوک کیے حسن سلوک کیے فرمایا کتے جا رہے ہوئے ابا آواز مارے فوراً مڑ گیا لبیک بول ماں دی آواز آئے پہلے آ لبیک بول پھر دنیا دے کم کری دنیا دے کم ہو جانے گے جی ماں ناراض ہو گئی رب بھی ناراض ہو جائے گا جی ابا ناراض ہو گیا میرے کریم آقا علیہ طیب و ثنا فرماتے ہیں اللہ دی رضا باپ دی رضا وچ کہ تیرا باپ تیرے تے راضی ہے سمجھ گئے رب بھی تیرے تے راضی ہے جناب آدم نے بھی آقا کریم کو میراث دے جاندے ویکھ کے رو کے بکھایا ہے پتہ سی دنیا دا اور کوئی روندیاں نو روتا چھڑ جائے کہ پنجے نے آمینہ دا لال کدی روندیاں نو روتا رہن دیندا نہیں اس واسطے رو کے بکھایا تاکہ انہاں دی بھی گل بن جائے اس واسطے قیامت دا دن ہوئے گا حشر دا میدان سجیا ہوئے گا